سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگ رہے سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگ رہے شمان رسالت دی آقا صدیق پروانہ لگ رہے سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگ رہے کافر کولو جو نہیں ڈردا سب تو پہلے کلمہ پڑھے ایتاؤ صدیق اکبر ہے لوگو یہ دی مہرت احمد چڑھیا ساری خلقت تو پہلے جس کلمہ حضور دا پڑھے واہ واہ سبحان دو جگ وچ شرمندہ ہو سی جڑا نام صدیق تو سڑیا کم تر او حقدار جنت دے جنہ لڑ صدیق دا بڑیا کافر کولو جو نہیں ڈردا سب تو پہلے کلمہ پڑھے گا نظر نبوت دا صدیق پہلا نشانہ لگا شمان رسالت دی آقا صدیق پروانہ لگ گئے ہجرت دی شب غار دا منظر اللہ اکبر اللہ اکبر پڑھئے اللہ اکبر اللہ اکبر گونج پڑ جائے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر جھولی صدیق دی نبوت دا مہمان خانہ جھولی صدیق دی نبوت دا مہمان خانہ لگ دے شمان رسالت دی آقا صدیق پروانہ لگ دے